ہو جائے گی۔ میں دعوت دینا محمد عبداللہ سٹیج تے تشریف لے کے آئے اور نعت پڑھے محمد عبداللہ۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ اللہ سونے دے جلال ورگا کسے دا کامل جلال کوئی نہیں، میرے نبی دے جمال ورگا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ اللہ سونے دے جلال ورگا کسے دا کامل جلال کوئی نہیں، میرے نبی دے جمال ورگا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ لکا یوسف دے چان والے کروڑ عیسیٰ دے منن والے، لکا یوسف دے چان والے کروڑ عیسیٰ دے منن والے، میرے نبی دے بلال ورگا، میرے نبی دے بلال ورگا کسے دا بیلی بلال کوئی نہیں، سونے نبی دے جمال ورگا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ خدیجہ پاکے عائشہ پاکے حفصہ پاکے حبیبہ پاکے، خدیجہ پاکے عائشہ پاکے حفصہ پاکے حبیبہ پاکے، زینب پاکے رقیہ پاکے کلثوم پاکے بطول پاکے، حسنین پاکے علی بھی پاکے، میرے نبی دی ہر بیوی پاکے، نبی دے اہلو عیال ورگا، نبی دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں، کمال آدم تو لے کے عیسیٰ جمع رسولاں تو سارے کر لو، میرے نبی دے ایک برابر کسے نبی دا کمال کوئی نہیں، صدیق سونا فاروق سونا غنی بھی سونا علی بھی سونا، نبی دے یاراں دے ایمان ورگی کتے بھی مل دی مثال کوئی نہیں، سنے نبی دے جمال ورگا کسے دا حسن و جمال کوئی نہیں۔